الله الرحمن الرحيم. قالوا إنا تطيرنا بكم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی سورہ یاسین دی اک آیہ مقدسہ دے چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے، قالوا إنا تطيرنا بكم۔ ایہہ لوگ مسلماناں نوں کہن لگے کہ بے شک اسیں تہانوں منحوس سمجھنے آں۔ حضرت سیدنا امام حافظ الدین نسفی رحمۃ اللہ تعالیٰ علیہ اس آیہ مبارکہ دی وضاحت وچ، تفسیر وچ ارشاد فرماندے نیں، انہاں لوکاں نے مسلماناں نوں کہیا، اسیں تہاڈے کولوں بدشگونی لینے آں، تہانوں منحوس سمجھنے آں۔ اور ایہدی وجہ ایہہ سی کہ انہاں لوکاں نے دین اسلام نوں نعوذ باللہ برا خیال کیتا سی، کیونکہ جس وقت دین اسلام نے مشرکاں دے، کافراں دے ادیان نوں اور جنہاں دی اوہ عبادت کردے سی بتاں وغیرہ دی، انہاں نوں غلط کہیا تے جواب وچ انہاں نے کہہ دتا، جی اے مسلمانو، تہانوں تے تہاڈے دین نوں تے اسیں منحوس سمجھنے آں۔ جس وقت انہاں نے ایہہ گل کیتی تے اوہ دین اسلام دے نال نفرت کرن لگ پئے۔ اور ویسے وی حضرت امام حافظ الدین نسفی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، جاہل لوگاں دی ایہہ عادت اور طریقہ رہیا ہے، ہر ایسی چیز توں اوہ برکت حاصل کرنا چاہندے نیں جیہدی طرف انہاں دی طبیعت دا میلان ہووے، چاہے اوہ جائز ہووے یا ناجائز ہووے۔ جیہڑی چیز انہاں دی طبیعت قبول کر لے، اوہنوں اوہ اچھا سمجھدے نیں۔ جیہڑی چیز انہاں دی طبیعت دے موافق نہ ہووے، اس نوں اوہ برا خیال کردے نیں، اوہدے نال نفرت کردے نیں اور اوہنوں منحوس قرار دیندیاں ہویاں پسند وی نہیں کردے۔ جیویں دین اسلام کیونکہ سچا دین ہے، بقایا تمام ادیان نوں اس نے باطل کہیا ہے۔ جس وقت بقایا ادیان نوں ایہنے غلط کہنا ہے اور انہاں ادیان دے منن والے بندیاں نوں وی غلط کہنا ہے کہ تسیں درست سمت تے نہیں ہو، تے انہاں لوکاں دے دل دے طبیعت دے موافق گل بظاہر نہیں ہوئی۔ اس واسطے اوہ نفرت دی بنیاد تے دین اسلام نوں اور مسلماناں نوں منحوس سمجھن لگ پئے۔ فیر اگر انہاں نوں کوئی مصیبت پہنچدی سی، کہندے سی، "آہ دیکھیا جے، ایہناں منحوساں دے وجہ تے سانوں مصیبت پہنچی ہے۔" اور اگر انہاں نوں کوئی نعمت حاصل ہوندی ہے، کہندے نیں، "نعوذ باللہ من ذلک، ایہہ ویکھو ساڈے بتاں دی برکت، ایہہ ساڈے فلانے دی برکت دی وجہ تے سانوں نعمت لبھی ہے۔" یعنی اوہ سدھے طریقے تے نہیں رہندے، اوہ منحوس اچھیاں چیزاں نوں سمجھدے نیں، جبکہ دین اسلام منحوس نہیں۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، امام بخاری نے صحیح بخاری دے اندر اپنی سند دے نال روایت کیتا ہے کہ حضرت ابو ہریرہ فرماندے نیں کہ مصطفیٰ جان رحمت، حضور جان جاناں، خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے، لا عدویٰ ولا طیرة ولا ہامة ولا صفر۔ کوئی بیماری متعدی نہیں ہوندی، یعنی اک بندے توں دوجے بندے نوں بیماری نہیں لگدی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ اک شخص نے کہیا جی کہ فلاں دی وجہ تے ایہنوں ایہہ بیماری لگی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے، اونٹاں دے بارے مسئلہ ہویا سی کہ اونٹاں نوں ہو گئی خارش۔ کسے شخص نے کہیا کہ ایس اونٹ نوں خارش ہوئی سی، ایہدی وجہ تے اگلیاں اونٹاں نوں خارش دی بیماری پھیلی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایہہ دسو کہ پہلے اونٹ نوں کیہدی وجہ تے لگی سی؟ جنہوں سب نالوں پہلے لگی ہے، اوہنوں کیہدی وجہ تے لگی ہے؟ مطلب، اگر بیماری آندی ہے تے ایہہ وی رب دی طرفوں ہے، شفا ملنی ہے تے رب دی طرفوں ملنی ہے۔ ہاں، بیماری توں بعد اوہدا علاج کرنا سنت نبوی ہے، اس دے اندر صبر شکر کرنا، اس دی اسلام نے تعلیم دتی ہے، واویلے دی تعلیم نہیں دتی۔ اس توں اگلی چیز کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ولا طیرة، بدفالی، بدشگونی، نحوست پن، ایہدی اسلام وچ کوئی گنجائش نہیں۔ اور اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا وے، ولا ہامة، نہ ہی الو دا بولنا نحوست دا سبب ہے۔ اور اگے نبی کریم علیہ السلام نے فرمایا، ولا صفر، اور نہ ہی صفر المظفر دا مہینہ، جیہڑا ہن محرم دی اج 29 تاریخ ہے۔ اگر اج رات نوں پاکستان وچ چن نظر آ جاندا ہے تے صفر المظفر شروع ہو جائے گا، نہیں تے کل شام نوں تے یقیناً نظر آئے گا، پھر اس دا سلسلہ مہینے نئے دا شروع ہو جائے گا۔ صفر المظفر، اس نوں وی منحوس سمجھنا، ایہہ اسلام دی تعلیم نہیں کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ صفر المظفر وی منحوس نہیں، یعنی بدشگونی دی اسلام دے اندر اجازت نہیں۔ حضرت امام زرقانی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، حضرت علامہ بیضاوی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ جیہڑا نبی کریم علیہ السلام نے فرمایا نا، ولا صفر، صفر کوئی چیز نہیں، ایہدا مطلب ایہہ وے کہ صفر المظفر دے مہینے چ جیہڑیاں بندیاں نوں اکثر آزمائشاں، مصیبتاں اتردیاں نیں، اوہدے متعلق جو بندیاں نوں توہمات، وہم سی کہ فلاں نحوست دی وجہ تے ایہہ کم ہوندا ہے، اس دی نفی کیتی گئی ہے۔ اگرچہ اس مہینے چ آزمائشاں زیادہ ہوندیاں نیں، لیکن امام بیضاوی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ اوہ نحوست دی وجہ تے نہیں ہوندیاں، بلکہ اوہ رب دی طرفوں بندے دی آزمائش آندی ہے کہ بندہ صبر شکر کردا نہیں کردا، کی معاملات نیں۔ اور اسے طرح ایہہ جیہڑا صفر المظفر مہینہ ہے، اس مہینے دے اندر جہاد دی اجازت ملی سی، کیونکہ حضرت سیدنا امام محمد بن شہاب زہری رحمۃ اللہ علیہ فرماندے نیں، جہاد دی اجازت دے بارے جس آیت وچ حکم ملیا وے، جیہڑی سب نالوں پہلے نازل ہوئی ہے، اوہ صفر المظفر 2 ہجری نوں اس دی باقاعدہ اجازت ملی ہے، جس دے اندر اللہ تبارک و تعالیٰ نے مسلماناں نوں کافراں دے مقابلے چ تلوار اٹھانے دی اجازت دتی اور ایہہ آیہ مبارکہ اتاری، أذن للذين يقتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير۔ جنہاں نال لڑائی کیتی جاندی ہے، ان مظلوم مسلماناں نوں ہن لڑن دی اجازت ہے۔ یعنی جنہاں مسلماناں نوں کافر اس وقت ماردے سی، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، اے مسلمانو، ہن مقابلے چ تسی وی انہاں نال لڑائی کر سکدے ہو۔ اور یقیناً اللہ تعالیٰ دی مدد انہاں بندیاں دے اوپر اترے گی اور اللہ مدد کرنے تے قادر وی ہے وے۔ ایہہ آیہ مبارکہ، مفسرین فرماندے نیں کہ صفر المظفر دے اندر 2 ہجری نوں اتاری گئی، یعنی جہاد دی اجازت وی صفر المظفر دے مہینے وچ ملی۔ یعنی جیہڑے لوگ کافر تہانوں منحوس سمجھدے سی، انہاں دے بارے اجازت وی جہاد دی صفر المظفر وچ ملی ہے، تاکہ انہاں دے معاملات وچ مزید سختی ہووے۔ کافراں نوں مسلماناں دے خلاف اگر اوہ لڑدے نیں تے مسلماناں نوں حکم ہویا انہاں دے خلاف تلوار اٹھاؤ، تاکہ دین اسلام اس نوں غلبہ حاصل ہووے، کیونکہ قرآن کریم وچ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے، "کلمۃ اللہ ہی العلیا"، اللہ دا کلمہ ہی بلند ہے، یعنی دین اسلام دا پرچم ہی بلند ہونا ہے، لیکن اس دا ذریعہ کی ہے؟ جہاد۔ المختصر کہ صفر المظفر نوں یا کسے وی چیز نوں منحوس سمجھنا، کسے توں بدشگونی لینی، ایہدی اسلام دے اندر اجازت نہیں۔ مثال دے طور تے ساڈے بندے سمجھدے نیں کہ اگر کدھرے جا رہے ہون تے کالی بلی انہاں دے اگوں توں گزر جے، بعض علاقیاں چ بندے سمجھدے نیں کہ ہن سانوں اس سفر تے نہیں جانا چاہیدا، کیونکہ کالی بلی گزر گئی، پتہ نہیں کتنا خطرناک معاملہ پیش آوے۔ ایہہ سب توہمات نیں، وہم پرستیاں نیں۔ اسے طرح اگر کسے کولوں صبح صبح کوئی چیز گر جے، بالخصوص شیشہ وغیرہ ٹٹ جے، تے بندے سمجھدے نیں سانوں نا اس کم تے فی الحال نہیں جانا چاہیدا۔ ایہہ سب بدشگونیاں نیں جنہاں دی اسلام دے اندر اجازت نہیں ہے۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔